میں، کیونکہ ریسنٹ ڈویلپمنٹ ہے اور اوہدے تے بڑی گل ہوئی، فیض حمید صاحب نوں سزا ہوئی۔ فیض حمید صاحب دی سزا جیہڑا ہے، اوہدے تے ادارے دا موقف وی آ گیا کہ کس وجہ توں سزا ہوئی، کے معاملہ ہویا۔ لیکن اوہدے بعد اک پولیٹیکل ڈیبیٹ شروع ہو گئی اور جیہڑے حکومتی وزراء نیں، اوہناں کہنا شروع کر دتا کہ جی ایہہ معاملہ جیہڑا ہے پاکستان تحریک انصاف دے پاسے وی جا سکدا ہے، اس طرح وی کجھ ہو سکدا ہے۔ تسی کی کہو گے سر، ایہہ معاملہ اگے وی کتھے جا سکدا ہے؟ نہیں، نہیں، معاملہ اگے ٹرنا چاہیدا ہے جی۔ ٹھیک۔ اک بیسک پرنسپل ہے جی، پالیٹکس ہے یا سیاست ہے یا اینی تھنگ ریلیٹڈ ٹو گورنمنٹ۔ جی۔ اوہ جیہڑا ہی کم تساں کرینے ہو، اوہ تساں ریاست واسطے کرینے ہو۔ ٹھیک ہے۔ ساڈے کول انفارچونیٹلی ہر شے پارٹ ٹائم چلدی ہے۔ ٹھیک ہے۔ تاں اوہ اک علیحدہ بحث ہے، اساں اس تے نہ وینے۔ ٹھیک۔ لیکن تساں ریاست واسطے، ایہہ politics is for state. Okay. انہیں یار جیہڑے ایہہ ادارے نیں، وڈے ادارے جیہڑے نیں، انہاں دے اتے بیٹھے ہوئے جیہڑے مین لوگ ہن، اوہ سٹیٹ دے کسٹوڈینز ہوندے نیں۔ اوکے۔ اوہ جیہڑا کسٹوڈین ہے، اوہ اگر کوئی غلط کم کرے یا ایسی سازش وچ انوالو تھی ونجے جیہدے نال ریاست نوں نقصان پہنچے، ٹھیک۔ تاں اس ہک آدمی دی سازش کروڑاں، 1.5 کروڑ، 2 کروڑ بنداں تے بھاری ہونی ہے۔ ٹھیک۔ 2 کروڑ آدمی بے شک ساری دیہاڑ ملک نوں گالیاں کڈھے، بے وقوفانہ طور تے آپ چوری کرے بے شک، ٹھیک ہے۔ لیکن گوانڈھی نوں گال کڈھے، آپ اپنے گھر دا گند چا کے دوجے دے گھر دے اگے سٹ دیوے، لیکن ساری دیہاڑ ملک دا گلہ کرے، اوہ وت ہی شے چلدی ہے۔ لیکن a person sitting at a very top seat، اگر اوہ سلپ تھی ونجے تاں اوہ تاں ملک دا بیڑا غرق تھی ونجے۔ ٹھیک ہے۔ دوجا اک یونیورسل کوڈ ہے قدیم، جیہڑی سازش ہے اس نوں کچلیا ہے۔ سازشاں حل نہیں تھیندیاں۔ اوکے۔ سازشاں کہ اکراس the table بہہ کے، آؤ جی بہہ تساں تے گل کرو، ایہہ کرو، جرگہ اساں کراں چا، صحیح۔ یا اپنے رواج رسوم دے مطابق قبائل دے مسئلے حل کرنے، ایہہ سازش ہے۔ ٹھیک ہے۔ سازش نوں تساں کرش کردے ہو۔ اوکے۔ اس نوں کچلدے ہو۔ ٹھیک ہے۔ ویری انفارچونیٹ جو کجھ تھی چکا ہے۔ ٹھیک ہے۔ Now political لوگ کے پئے آہدن یا میں کے پیا آہداں، اوہدی اتنی اہمیت نہیں۔ ٹھیک ہے۔ اہمیت ایہہ کہ آن گراؤنڈ کے ہو چکا ہے۔ ٹھیک ہے۔ اہمیت ایہہ ہے کہ جیہڑے لوگ اس وقت مین سٹیک ہولڈرز ہن، چاہے اوہ پرائم منسٹر آف پاکستان ہن، چاہے اوہ پریزیڈنٹ آف پاکستان ہے، and plus the most important person in all this aspect, field marshal Syed Asim Munir. Munir صاحب ہن، they know it, what has happened. Okay. So I think, میرا اک خیال ہے، now it's not assumption, میرا خیال ایہہ ہے کہ تہاڈا ملک ہن اس پاسے ٹر پیا ہے، اتنے نقصان کھان توں بعد، اتنے اوکھے مراحل توں بعد، کہ now you know it کہ سازش ہائی کے، اوکے۔ کون کون اس دے شامل ہائی، کس کس طریقے نال اس ملک نوں برباد کرن کن کوشش کیتی گئی، تے now they are going to fix them all. Okay. This is what I think. Okay. یار اللہ توں دعا کراں کہ ایہہ یار تھیوے وی سہی۔ ٹھیک ہے۔ یعنی جیہڑے جیہڑے سازشی عناصر ہن، ٹھیک ہے۔ May they be in some political party, چاہے اوہ کسے بڑی وڈی سیٹ تے، جنہاں عمداً انٹینشنلی ایہہ ساری گیم کھیڈی فار their own benefits یا پتہ نہیں کیندے بینیفٹس کن۔ اوکے۔ دعا کرو کہ ایہہ سارے دے سارے انہاں دے گاٹے چ انے رسا آوے۔ ہونا کی چاہیدا؟ مینوں دسو کہ ملاقاتاں دے دن ہوندے نیں۔ عمران خان صاحب جیہڑے بانی پی ٹی I نیں، اوہ جیل وچ ہن اج وی، کیونکہ منگل ہے، ملاقات دا دن ہوندا۔ ملاقات واسطے گھر والے جاندے، انہاں نوں ملاقات نہیں کرن دتی جاندی، اوہ بیٹھے رہندے اوتھے، دھرنا وغیرہ دے دیندے، اوہدے بعد انہاں نال جے کجھ ہوندا، تہانوں وی پتہ ہے، مینوں وی پتہ ہے۔ کیا ایہہ ٹھیک ہے؟ میری گل سنو، میں تہاڈے کول آواں ایتھے، ڈیکورم ہے نا تہاڈے کول آ کے۔ جی۔ میں باہر نکل کے تہاڈے اسے دفتر دے باہر تہانوں گالیاں کڈھنیاں شروع کر دیواں۔ ٹھیک۔ تساں ہک دفعہ منع کرسو۔ ٹھیک۔ تساں دوجی دفعہ منع کرسو، بھئی توں ساڈے شو تے آئے ہیں، ایہہ تاں گل ہی نہیں تھئی۔ تیں باہر ونج کے سانوں ساریاں گالیاں کڈھنیاں شروع کر دتیاں، ڈیفیم کردا پیا۔ ٹھیک۔ کہیں سٹیج تے آ کے تاں روکسو کہ نہ روکسو؟ ٹھیک۔ تہاڈا ہی تاں حق بندا ہے نا۔ کہیں پولیس نوں آکھسو، بھائی اس بلا توں ساڈی جان چھڑا۔ ٹھیک۔ کرسو یا نہ کرسو؟ ٹھیک ہے، ٹھیک۔ Now, when we know it کہ تہاڈی ملاقات ہے، اس نوں تساں پولیٹیسائز نہ کرسو۔ ٹھیک ہے۔ تساں باہر آنے ہو، تساں آ کے ایسا بیانیہ دینے ہو جیہڑے تہاڈے باہر بیٹھے ہوئے سوشل میڈیا اکاؤنٹس اگینسٹ ریاست، اک پری پلانڈ سائنٹیفک طریقے نال۔ میں کئی دوستاں نوں آہدا، دوجی پارٹی والیاں نوں، میں کہیا تہانوں پتہ ہی نہیں کہ کتنا خطرناک سوشل میڈیا، ایہہ جیہڑا چیپٹر ہے، اوہ اس پارٹی دا ہے۔ یس۔ تساں اس توں 100 سال پچھے کھلے ہو۔ They are so fast in defaming you. They are so fast in negatively politicizing a thing, inciting the people. مینوں ایہہ دسو، کداں تک تساں برداشت کرسو؟ چلو، ایہہ تے ہو گیا۔ انہاں دا تاں پولیٹیکل، اگر فرض کرو، انہاں دی بہن دی یا انہاں دی ملاقات، سر، وکلا دی ملاقات وی بند۔ وکلا اج سارے وقت بادشاہاں والی گل کردے ہو۔ سارے وکیل تاں اس لئی، اوہ میرے اک دوست ہن، جج ہن۔ اوہ آہدے ہن، میرے کول کوئی پچھے نا، جج ہے، بڑے وڈے جج ہن۔ اوہ آہدے میرے کول پچھے، میں آہدا میں وکیل ہاں۔ اک ڈرے نیں سارے توں۔ جج آکھن تاں آہدن کارڈ دکھاؤ۔ ٹھیک۔ سر، گل ایہہ ہے کہ اس گل تے چھوڑ دیواں، میرے تاں اپنا والد صاحب وکیل آہی، وکیل، ہن کیہڑیاں گلاں کردے ہو؟ اچھا، نہیں۔ اچھا، ایہہ دیکھو، ٹھیک ہے۔ ایہہ پارٹی پولیٹیکل پارٹی آہی نا۔ ایہہ پارٹی کوئی باہر دا الیکشن تاں نہیں لڑنا اس پارٹی۔ Political party. ہک پولیٹیکل پارٹی، میں کئی دوستاں کوں آہدا کہ یار، اوہ آہدے نہیں جی وکیل تاں، میں آہدا بھائی پروفیشنل وکیل پولیٹیشن نہیں ہوندا۔ وکیل جیہڑا پالیٹکس کردا پیا، اعتزاز احسن جیہڑا ہے، اوہ پولیٹیشن ہے۔ لیکن تہاڈا سلمان اکرم راجہ جیہڑا 2024 توں 2 مہینے پہلے آہدا پیا، میں ہن سیاست شروع کردا پیا، تساں پارٹی اوہدے حوالے کر دتی ہے یار۔ سر، اوہدے وجوہات۔ دسو۔ وجوہات ایہہ نیں کہ ظاہری گل ہے، تسی ویکھیا کہ جتنے وی انہاں دے سیاستدان موجود ہن، زیادہ تر نوں سزا ہو گئی۔ نہ جی، نہ، 90 تساں تے میں جت کے آئے بیٹھے ہاں، 90 جنے جیہڑے اندر بیٹھے نیں۔ ایہہ جیہڑا 90 MNA اندر بیٹھا نیں، جیہڑا صرف اور صرف کارڈ چا کے اس ڈر توں اوہ کتھائیں ہک گورنمنٹ دی ورکشاپ وچ ٹر گیا ثناء اللہ خان مستی خیل۔ اوہدے اتے غداری دے ٹھپا نیں، لاوے ہن غداری دے ٹھپے۔ حتیٰ کہ اوہ آدمی ہے جیہڑا آپ جتا ہویا الیکشن۔ جی، جی۔ یعنی ایہہ دیکھو، ثناء اللہ خان مستی خیل نوں کوئی ٹکٹ دی لوڑ نہیں، اوہ اپنا الیکشن آپ جتا ہویا۔ بالکل۔ اس پارٹی چ کلچر لگا گیا ہے جناب کہ ایہہ جیہڑا توں MNA بنا بیٹھا ہے، توں ساری وجہ توں ہے۔ ٹھیک۔ توں کش ہے، توں ہک حقیر کیڑا ہے۔ اگر تینوں کوئی مقام ملا ہویا ہے تاں تینوں ایہدی وجہ توں ملا ہویا ہے۔ ایہہ تاں اک انہاں دے شک ہور ہے۔ انہاں نال ایہہ تاں سمجھدے نیں بھئی عزت، ذلت، مال، ساری شے جیہڑی اوہ اللہ سبحانہ تعالیٰ کول ہے۔ ایہہ آہدے نیں اس جنے کول ہے جیہڑا اندر پیا۔ اوہ بھگتاوے ثناء اللہ خان مستی خیل، اس لئی غداری دا ٹھپا جیلے لہا نا، اس توں بعد اوہ اساں دیکھساں، اس جیہے جنے تے انہاں غداری دا ٹھپا لا دتا ہے، حتیٰ کہ اوہ اس بندے انہاں دی پارٹی نوں اتھے زندہ کیتا ہے۔ بھگتے۔ اچھا، ایہہ دسو، بڑی گل کیتی جا رہی جی کہ ہو سکدا ہے، پاسیبل ہے، تسی بے شک اپنا اک ازمپشن یا انالیسس وی کہہ سکدے ہو کہ جی عمران خان صاحب دا جیہڑا مقدمہ ہے، اوہ ملٹری کورٹ والے پاسے چلایا ونجے۔ مینوں ایہہ دسو، ملٹری کورٹس وچ مقدمے وینے کیہڑے نیں؟ ٹھیک۔ جیہڑے ملٹری انسٹالیشنز تے حملہ کرسن۔ ٹھیک۔ ہن جیہڑا ملٹری انسٹالیشنز تے تہاڈی ملک دے وچ ملٹری انسٹالیشن UK چ دیکھ گھنو، ایہہ پچھلے آلے چ ہک جہاز تے ونج کے اس کو چوکنگ کیتی، اوہدا ملٹری ٹرائل وچ ٹر گیا۔ ٹھیک۔ ہن ملٹری کورٹس وچ مقدمہ کوئی تہاڈا میرا تاں اللہ تعالیٰ معاف کرے نہیں وڑنا نا۔ ملٹری کورٹس وچ مقدمہ انہاں دا ویندا ہے جیہڑا تہاڈے بیسز تے، تہاڈی ملٹری انسٹالیشن تے حملہ کریسن، انہاں دا مقدمہ سول کورٹ وچ تاں وڑنا نہیں۔ ٹھیک۔ ملٹری کورٹس لازم ہن تہاڈے ملک کان۔ ٹھیک۔ سرکمسٹانسز نوں دیکھو، ٹیررزم نوں دیکھو، ایوری تھنگ۔ ہن اگر حضرت دا ثابت تھی یعنی کہ جناب ملوث ہن PF بیس میانوالی چ حملہ کراؤن تے، ٹھیک۔ جناب ملوث ہن GHQ تے حملہ کراؤن تے، تاں جناب the case SMBR کول تاں نہ ویسی، لاہور والے کول۔ جناب the case civil court وچ تاں نہ ویسی، وڑنا ای ملٹری کورٹ وچ چاہیدا ہے۔ ہاں، ایہہ ثابت تھیوے کہ اوہ ملوث ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ اگر اوہ ملوث ہے، جی۔ اوہدا کیس وڑنا چاہیدا ہے۔ اللہ معاف کرے، کوئی اتھے تہاڈا بھن تروڑ کر سٹ گئے، تاں تساں اوہدا کیس پولیس سٹیشن بھیجیسو نا۔ بالکل۔ کوئی درخواست تساں ونج کے تحصیلدار نوں تاں نہ دیسو بھئی سارے کیمرے بھن گئے۔ ٹھیک۔ ہن میں جو آکھاں جی کیمرے ہی بھن آیا، سارا کجھ بھن تروڑ آیا، لیکن میرا کیس پولیس نہیں آ رہے نا، کیوں FIR دتی ہے، تحصیلدار نوں درخواست دینی ہے۔